علیکم یوٹیوب فیملی میری نوں، سوہنی نوں، سب نوں میرے ولوں السلام علیکم۔ میرے پنجابی لاہور چینل وچ سب نوں جی آیاں نوں، خوش آمدید۔ تہاڈے واسطے پیاری تے مٹھی ریسپی لے کے آئی آں۔ مٹھے مٹھے موسم دے، سردی والے موسم دے حساب دے نال بہت مزیدار، یونیک، سپیشل ریسپی۔ ہاں جی، تہاڈے واسطے بڑی پیاری ریسپی لے کے آئی آں، کاکٹیل فریش کریم فروٹ چاٹ، بہت مزیدار، زبردست۔ ٹھیک اے، بنان دا طریقہ وی دس رہی آں۔ پہلے بسم اللہ الرحمن الرحیم، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلیٰ آلک واصحابک یا نور اللہ۔ میرے سوہنے تے پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے تمام معجزات مبارک دے کھانیاں دے صدقے تے وسیلے نال ساڈے تمام امت مسلمہ تے ڈھیر ڈھیر رحمتاں، برکتاں، نعمتاں دا اللہ تعالیٰ ڈھیر ڈھیر نزول عطا کرے۔ ٹھیک ہو گیا؟ تے ایہدے چ کی جانا، کس طرح بننی اے، میں تہانوں دس رہی آں۔ ایہہ میں لتی جے ادھا کلو دہی توں تھوڑی جیہی اپر، ٹھیک اے۔ اینوں میں پھینٹ لتا اے، دیکھو، ایہہ پھینٹ لتی اے، ہلکی جیہی وچ ملائی جائے گی تے مزہ آئے گا۔ نال ایہہ کاکٹیل دا اک ڈبہ سی، اوہدے وچوں ادھا ای پا دتا اے، ٹھیک اے۔ ادھی پیالی اے چینی دی جے، اک پیالی پوری بھر کے فریش کریم اے۔ ایہہ کٹنگ کیتے چھلکیاں والے ایس طرح ای بادام، ٹھیک اے۔ ایہہ چھلکے اتار کے ایہدی کٹنگ کیتی، ایہہ بادام۔ ایہہ دیکھ لو، ادھی ادھی پیالی کم سے کم ہیگی۔ ایہہ کاجو گاجے، اینوں ایہہ کرش کیتا، چھوٹا چھوٹا کٹنگ کیتی اے، ادھی پیالی۔ ایہہ چھ کیلے سن، ٹھیک اے، اوہدی کٹنگ کیتی اے۔ ایہہ تن ہیگے سی کنو، اوہدی وی ایہہ دیکھ لو نا، چھوٹی چھوٹی ایہہ دو پیس کر لینے، اک اک پیس دے، آرام نال طریقے نال کرنا۔ اور ایہہ تن ایپل ہیگے سی، ایہدی کٹنگ کرتی بس۔ ایہہ کس طرح بننا اے؟ بڑی آسان طریقے نال ڈش بننی اے، بہت مزیدار بنے گی۔ شروع توں لے کے آخر تک میری ویڈیو دیکھو، لائک دو، سبسکرائب کرنا، ٹھیک اے۔ جنہاں نے نہیں کیتا، نویں آن والی میری یوٹیوب فیملی دے سبسکرائب کرنا، اچھے اچھے کمنٹس دین، دیکھ کے بنا کے مینوں دسنا، کمنٹس کرنا اور شیئر کرنا۔ اور بہت مزیدار بنے گی۔ کھاؤ گے، بناؤ گے، ہر عمر دے بچے نوں، وڈے نوں، سب نوں پسند اے، ہر عمر دے انسان نوں۔ ٹھیک اے، ایہہ دیکھو، بڑا آسان طریقہ اے۔ ایہہ میں ایہدے چ دہی نوں میں پھینٹ لتا اے۔ ایہدے چ جا رہی دہی، ٹھیک ہو گیا۔ ایہہ چینی جا رہی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اینوں صرف مکس کرنا اے اچھی طرح۔ چینی دے نال ای تسی فریش کریم نوں مکس کر دینا اے تاکہ تہاڈا ٹائم بچے۔ ماشاءاللہ بہت مزیدار بنے گی مہماناں واسطے، بہت کھانے توں بعد ایہہ مٹھی ڈش اور بہت مزے دی۔ دل کرے بار بار کھاؤ، بار بار بناؤ۔ بچے وی تہاڈے بہت پسند کرن گے ماشاءاللہ۔ بنانا، کھانا، دسنا ضرور کیسی بنی اے۔ تے مزہ نہ آئے تے پیسے واپس۔ تے بہت مزیدار اے، انشاءاللہ تعالیٰ مزیدار بنے گی اور سب پسند کرن گے۔ فروٹ چاٹ تے سب کھاندے نیں۔ جس طریقے نال میں اپنے گھر بنانی آں، میں اس طرح تہانوں دس رہی آں۔ میری فیمس ہیگی جے بہت زیادہ، میری فیملی بہت پسند کردی اے، میرے بچے بہت پسند کردے نیں۔ اور تسی ایہہ بنانا، بہت مزیدار بنے گی انشاءاللہ تعالیٰ۔ ایہہ دیکھو، ایہدے توں جان گے بادام۔ میں چینی ذرا چیک کراں، ہو گئی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ وی دیکھو بادام پا رہی آں۔ بس تسی پہلے تھوڑا سامان جس طرح میں تیار کیتا اے، اس طرح رکھ لوو گے نا، تے فیر آسانی ہو جاندی، جلدی جلدی انسان آہ چیزاں توں فارغ ہو جاندا، ٹائم نہیں زیادہ لگدا، ٹائم دی وی بچت اے تے مزیدار وی بندی اے، ٹھیک اے۔ ایہہ دیکھو، سب کچھ اکٹھا جا رہیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اینی مزیدار کہ تہانوں مزہ آئے گا کھا کے، ٹھیک اے۔ مینوں پہلے لگ رہیا سی کہ بول تھوڑا چھوٹا اے، پر میں کہیا نہیں چل شاید ہو جائے، مگر نہیں ہویا۔ ہن میں دوسرے چ ڈیوائیڈ تھوڑے کرنی اے مکس کر کے، تاکہ ادھر وی چلے جان، ادھر وی چلے جان، ٹھیک اے، دو بول ہو جان گے۔ ماشاءاللہ زیادہ بن گئی، میری سوچ ہور سی، پر اللہ تعالیٰ نے بڑی برکت پائی اے تے وڈے بول وچ میں لا دتی اے، ٹھیک اے۔ دیکھو، ایہہ کنو جائے گا ماشاءاللہ۔ میں کہیا فیر اکو دفعہ وڈی چیز لے لاں، بہتر اے، ٹھیک اے۔ ایہہ میں مکس کر رہی آں، ایہہ بس ایہہ مکس کرنی اے تے تہانوں بہت مزہ دے گی، بہت مزیدار، زبردست اور اینی اچھی اے کہ ایہہ صحت واسطے وی بہت اچھی اے۔ جس موسم دا پھل ہووے، تسی اوہ موسم دا پھل پا سکدے او، اوہ مزہ دے گا، ٹھیک اے۔ باقی جیہڑے بادام، کاجو، فریش کریم، ہر چیز جیہڑی اے نا، اوہ طاقت والی، بچیاں نوں وی طاقت ملے گی۔ بچے جس طرح وی خوش ہو کے کھان، بہت مزیدار، بہت اچھی بنی اے۔ دیکھ لو، تہاڈے سامنے ای اے ماشاءاللہ۔ ایہہ لو، ہر چیز علیحدہ علیحدہ، زبردست ماشاءاللہ۔ ٹھیک اے، بنانا، کھانا، دسنا ضرور کہ کیسی بنی اے، تے مینوں اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ ٹھیک اے، اللہ حافظ۔